اللہ قرآن چاہتے وَتَوَكَّلْ آیت پڑھن کے پہلے تک وہ آیت سمجھاواں اللہ دے موئے تے بھروسے نہیں کریں دے اندے تے بھروسہ نہیں کریندا آج گئی تو تیری پیشی ویڈیں دے بعد آئی انجھے بندے تے بھروسہ کر رہی جندے پل دا پتہ کہنی کل بھی اندے تے موت آ سکتی ہے تیرے بھروسے دا کیا بن سی جیڑا مر سکدا ہوئے اندے تے بھروسہ نہیں کریندا جیڑا آپ بڑھڑا تھی سکدا ہوئے اندے تے بھروسہ نہیں کریندا جیڑا آپ بیمار تھی سکدا ہوئے اندے تے بھروسہ نہیں کریندا جیڑا آپ بے اولاد ہوئے اندے تے بھروسہ نہیں کریندا یا اللہ کہندے تے بھروسہ کریندے قرآن دی آیت سن ایمان ودا اللہ دے وتوکل علی الحی الذی لا یموت انجھی ذات تے بھروسہ کیوں نہ کریں گا جیڑی ذات الحی ہے تے الحی دا معنی ہے لا یموت جیندے تے موت نہیں آ سکتی جیڑا اللہ بڑھے پہ کے پاکے جیڑا اللہ کمزوری کے پاکے جیڑا اللہ محتاجی کے پاکے جیڑا اللہ مجبور تھی مر کے پاکے جیڑا اللہ موت کے پاکے جیڑا اللہ ہر ویلے ہر شے دیکھن والا ہے اپنی دھی پتر دا مقدمہ اون اللہ دے ذمہ کیوں نہ لینا اپنے دکھ سکھ دا معاملہ اون اللہ دے ذمہ کیوں نہ لینا اللہ دے میرے تے بھروسہ کر میرے اتے موت نہیں آندی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات والارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یعودہ حفظہما ولا یعودہ حفظہما ولا یعودہ حفظہما اللہ فرمیندے جڑا تواڈی حفاظت کے تھکدا ہی نہیں اکدا ہی نہیں تساں اپنے معاملات اللہ دے سپرد کیوں نہ کریں دے سجے کھبے ریتاں کیوں دے گلیں دے ہو اچھاں جھکیاں ٹبیاں کیوں دے گلیں دے ہو لوگیں دے چولے تے پٹکے کیوں دے گلیں دے ہو لوگیں دیاں گلیں چپاوڑ یا مڑکے یا تسبیاں کیوں دے گلیں دے ہو لوگیں دے گھنگار کیوں دے گلیں دے ہو وہ لوگیں دیاں ڈاڑھا کیوں دے گلیں دے ہو سجے پاسے ونجن دی لوڑ نہیں کھبے پاسے ونجن دی لوڑ نہیں اچھے جھکے پاسے ونجن دی لوڑ نہیں کہیں دی مٹی چٹن دی لوڑ نہیں کہیں دے پیرے تے ہاتھ رکھن دی لوڑ نہیں کہیں دی لاڑی ہاتھ پاون دی لوڑ نہیں کہیں دے آستانے تے اپنے پگاں لہاون دی لوڑ نہیں سفر کرن دی ضرورت نہیں کچاوے ٹورن دی ضرورت نہیں اپنے ٹبر کھیلن دی ضرورت نہیں عزت تار تار کرن دی ضرورت نہیں اللہ دے جڑے ویلے میں تیرا مہربان رب موجود ہوں تے کو کیا ضرورت ہے غیریں کے ونجن دی ایک واری میرے تے بھروسہ کر ایک واری میرے تے توکل کر ایک واری میرے تے یقین کر ایک واری میرے ذمہ اپنے معاملے لا اللہ دے میں تیرے نال وعدہ کرنا بھروسہ کرنا تیری ذمہ داری ہے تیرے سارے مسئلے حل کرنے والا میں اللہ پاک دی ذمہ داری